اور دوسرا، ورک پرمٹ دے بارے جیہڑا ہے، اوہ جناب میری اکثر آکھدے نیں دوست، او جی سانوں اوتھوں ورک پرمٹ لے دو، ایہہ کر دو۔ یقین کرو، میں خود ورک پرمٹ واسطے اک بندے نوں، اپنے عزیز دا، اک بہت عزیز سی، غریب بندہ، تے اوہدے بارے 1 سال ہو گیا ہے۔ کیونکہ اکثر میں ہن ویکھنا، مینوں دبئی توں آندے نیں کوئی میسج، کوئی سعودی عرب توں، جی میرے کول ٹرک دا لائسنس ہے، میرے کول 12 سال توں۔ جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ تے بہت شکریہ انہاں دوستاں دا جیہڑے ویڈیو لائک پسند کردے ہو۔ اور میں اگے وی بار بار کہنا کہ اگر تہاڈے کم دا ویڈیو ویکھو، ورنہ اپنا ٹائم ضائع نہ کرو، کیونکہ میرے جیہڑے ویڈیو نیں زیادہ تر یورپ توں جیہڑے بندے آندے نیں، کوئی ان پڑھ ہوندا ہے، اوہنوں نہیں سمجھ ہوندی کس طرح پیپر جمع کرانے نیں، کس طرح شروع چ ایتھے سٹارٹنگ وچ ٹیکس آفس جانا ہے، تے اوہ اس بارے جیہڑے ہوندے نیں زیادہ تر ویڈیو۔ تے اکثر وچ یار آ جاندے نیں دوسرے وی۔ ظاہر ہے میرا مقصد ہوندا ہے کسے بندے the time ضائع نہ کرنا، اور میں، یقین کرو، صرف اور صرف یورپ تے اور پاکستان سٹڈی بیس تے ویڈیو نیں۔ فالتو ویڈیو میں کوئی نہیں بنایا جیہدے چ میں کہیا ہووے کہ جی تسی وزٹ ویزا لوو اور آ جاوو۔ تے اس طرح میرے دوستو نہیں جی ہوندا ہے، اور اگر ہو جاندا ہوندا تے میرے خیال وچ پورا پاکستان ایتھے ہونا۔ تے اچھی گل ہے، اگر کوئی آندا ہے یار، کسے دا مستقبل بندا ہے، بڑی خوشی ہوندی ہے یار۔ ویکھو نا، بہرحال آونا کس بیس تے جے؟ سب توں پہلاں تے تسی سوچو میرے کول کیہڑا پیپر ہے، کی ہے میرے کولے؟ کیونکہ اکثر میں ہن ویکھنا، مینوں دبئی توں آندے نیں کوئی میسج، کوئی سعودی عرب توں، جی میرے کول ٹرک دا لائسنس ہے، میرے کول 12 سال توں میرے کول ایہہ۔ یار، اوہ میں مننا تہاڈے کول ہر چیز ہے۔ سب توں پہلاں مین گل ویکھیا کرو کہ میرے کول ایہہ پیپر ہین نیں، میں اوتھے جا کے کم کس طرح کرنا ہے؟ مین سوال جیہڑا ایہہ ہوندا ہے کہ میں جانا کس طرح ہے اوتھے۔ ہن ساڈے جیہڑے رول صاحب نیں یورپ دے، سانوں 5 سال، 10 سال، 15 سال بعد کارڈ دیندا ہے یورپ، اس بیس تے اسی جا کے اوتھے رہ سکنے آں۔ دوسرے اکثر تہاڈے سوال ہوندے نیں کہ یار، اسی یورپ توں موو ہونا ہے، ساڈا اگے بندہ کوئی نہیں ہے۔ تے اوہ اس واسطے فیر یار، میں جے تے میرے اپنے کاروبار ہون، فیکٹریاں ہون، یا کوئی منی مارکیٹ، ریسٹورنٹ، فیر تے میں کہواں یار میں کر لینا، آ جو اگے۔ ویکھو، جھوٹا لارا کدے کسے نہ لاؤ، نہ کسے the time ضائع کرو۔ ایتھے سٹارٹنگ وچ تہانوں تھوڑی مار کھانی پیندی ہے اور بعد وچ انشاءاللہ سب بہتر ہو جاندا ہے۔ تے کیونکہ اکثر جیہڑا ہے اوہ ایہہ وی کمنٹس ہوندے نیں اور میرے کول انہاں دا جواب نہیں دین ہوندا، اور ایہہ ہی ہوندا جی تسی اوتھے ساڈا کشوتر کرو نا، تسی اس طرح کرو نا۔ میں خود، یقین کرو، سٹارٹنگ وچ آ کے تہانوں ساری دسی کہانی کہ کس طرح ذلیل ہویا، ککن رہیا، کچن وچ سوندا رہیا، کیونکہ دوست سی دو چار، اوہ رات دی ڈیوٹی، کسے دی دن دی ڈیوٹی، نہ کوئی بندہ ہل سکدا سی، نہ جل، نہ فون کر سکدا سی۔ تے شروع چ ویکھو نا، کافی مشکلاں دا سامنا کرنا پیندا ہے۔ تے اس واسطے میرے واسطے جیہڑا ہوندا ہے، اوہ میں انشاءاللہ ضرور کرنا ہے۔ ہن میرا اک بہت ہی قریبی دوست آیا سی، اوہ بھائی آفتاب، اوہنوں یقین کرو، یونان توں پاکستان گیا، پاکستان توں ایتھے۔ میں آکھیا بول کے صاف، کہندا میں آ رہیا۔ میں آکھیا یار میرے وس چ کوئی نہیں ہویا، میرے جیہڑے اک دو دوست نیں اوہ فل نیں رہائشاں اوتھے سب کوئی۔ ایہہ نہ آکھیں کہ مینوں یار ایتھے آیا تے نہ ہی کم میرے وس چ اور نہ ہی کہ نال دا رہائش میرے وس چ کم، کیونکہ ایتھے the rule system جیہڑا ہے اوہ تسی خود ڈھونڈنا ہوندا ہے، اس طرح نہیں کہ نال دا تہانوں لبھدا۔ اور دوسرے نمبر تے جیہڑا ہے، آ کے تسی کوئی نہ کوئی تہانوں ماڑا چنگا، کدھرے کسے دیسی نال کم، کدھرے دوسرے نال، کیونکہ میں جیہڑا ہے نہ کسے دیسی نال کیتا جے اج تائیں، اور نہ، حالانکہ مینوں شروع توں ایہہ ہی کہیا گیا سی کہ تینوں تھریڈ کوڈ تے تینوں کدھرے پھسا دیاں گے، جیہڑا اک دو دوست سی۔ بہرحال کوئی نہیں سی، مینوں کسے نے نہیں لوایا کم تے۔ اور ایتھے جناب، گلاں گلاں چ میں تہانوں دسنا کہ اک بہت ہی پیاری جگہ ہے اور اتنا پیارا ویو ہے کہ میں جناب میری جتھے ویڈیو بنا رہیا، ایہہ علاقہ اے داندرید خوکوس، سٹاک ہوم توں تھوڑا جیہا دور اے تے بہت پیارا علاقہ اے جناب میری۔ اور میں اکثر، میرا دل ہوندا اے ایہہ چیزاں میں گھر بہہ کے وی بنا سکنا۔ بہرحال میرا دل ہوندا اے یار میں تہاڈے نال باہر شیئر کراں، اچھی جگہ تے جا کے اور تہانوں کوئی وکھا سکیے باہر دا۔ تے اچھا، تیسرا سوال ایہہ کہ کیونکہ کافی ہن ویڈیو بناندیاں نہیں یاد رہندیاں ہن گلاں۔ دوسرا، ورک پرمٹ دے بارے جیہڑا اے، اوہ جناب میری اکثر آکھدے نیں دوست، او جی سانوں اوتھوں ورک پرمٹ لے دو، ایہہ کر دو۔ یقین کرو، میں خود ورک پرمٹ واسطے اک بندے نوں، اپنے عزیز دا، اک بہت عزیز سی، غریب بندہ، تے اوہدے بارے 1 سال ہو گیا اے۔ اس بندے دے ایتھے اپنے گھر نیں، اپنا سارا کاروبار اے، 4-4 کروڑ دیاں گڈیاں نیں، سارا کوئی اے۔ ایہہ جی کر لینے آں، بہرحال کوئی نہیں جے کردا ایتھے۔ اور پاکستان وچ وی یار اللہ انہاں نوں ہور وی بہتا دیوے۔ بہرحال میں اس گل کہنا نا، جھوٹا لارا کدے نہ کسے نوں لاؤ۔ مینوں ایہہ یاد اے کہ پچھلے سال دے اگست دی گل اے اور اج ایہہ ہن اوہ سال ہون نوں آندا پیا۔ تے کوئی نہیں جے دوستو، ورک پرمٹ ایتھے بہت گھٹ بندے دیندے جے اور نہیں جے کوئی وی دیندا۔ حالانکہ اگر ایتھے کسے دا کاروبار اے، ریسٹورنٹ اے، مارکیٹ اے، اوہ بلانا چاہے اوہ بلا سکدا اے اور بہت آسان اے، کوئی مشکل نہیں اے۔ بہرحال کوئی نہیں کردا اے۔ میرا اپنا عزیز اے، اوہدے واسطے میں ایتھے بندے نوں کہیا سی تے دوستو کسے بندے نے اوہ فون ہی نہیں جے چکدے اے۔ یقین کرو، ورک پرمٹ تے دور دی گل، اوہ سلام وی نہیں جے ہن لیندے اے۔ تے ایہہ وی میں تہاڈے کنفرم کر دتا اے کہ نہیں جے کوئی کردا۔ تے باقی ہور اگر کوئی ہویا جناب میری، اوہ انشاءاللہ تہاڈے نال شیئر کردے رہاں گے۔ تے دوسرے نمبر تے میں تہانوں اگے وی دسیا نا بار بار کہ میرے ویڈیو انہاں بندیاں واسطے نیں، ہاں، بائے بائے۔ انہاں بندیاں واسطے نیں جنہاں کولے یورپ دے پکے پیپر نیں۔ ہاں، میں تقریباً تہاڈے سارے سوالاں دے جیہڑے جواب نیں، اوہ تقریباً دے دتے نیں، اور اگر انشاءاللہ کوئی ہور ہویا تے اوہ وی داں گا۔ اور میں تہانوں اگے وی دسیا، میں ہمیشہ اتنی گل کرنا جتنا مینوں پتہ ہوندا اے۔ نہ میں کسے بندے the time ضائع کیتا اے کدے۔ اور یوٹیوبر والے اکثر تہانوں آکھن گے کہ سب توں پہلاں لائک کرو، سب توں پہلاں شیئر کرو۔ میں کہنا اگر تہاڈے کم the video نہیں اے، بالکل نہ ویکھو۔ تے دعاواں چ یاد رکھیو، انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔